اپنے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو 4 بیٹیاں عطا فرمائیں۔ سب تو بڑی بیٹی دے نام اللہ دے پیغمبر نے زینب رکھیا ہے۔ اے او زینب ہے، ایک دن اللہ دا پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مکہ والیاں دے سامنے رب دی توحید دا ذکر ودے کر دے، رب دا قرآن پڑھ کے ودے سنے دین۔ اللہ دے پاک پیغمبر نو مکے والے لوگاں نے گھیر لے آئے۔ اللہ دے پاک پیغمبر نو کوئی گالاں پیا کٹ دے، اللہ دے پیغمبر نو کوئی تانے ودا مرندہ ہے، کوئی آدھے معاذ اللہ محمد تو مجنون ہے، پاگل ہے، دیوانہ ہے، شاعر ہے، جادوگر ہے، تے کوئی بد نصیب اللہ دے پیغمبر نو پتھر چا کے پیا مرندہ ہے۔ لوگاں نے ویکھیا ہے کہ صبح تو لگ کے دوپہر تائیں مکہ والیاں نے اللہ دے پیغمبر دے ارد گرد گھیرا بنائی رکھیا ہے۔ اللہ دا پیغمبر انہاں دے جڑے تکلیفاں ہن برداشت کریندا رہیا ہے، حتیٰ کہ لوگاں نے ڈٹھا ہے کہ کوئی چھوٹی جئی بچی دوڑ دی آندی ہے، اس دے ہاتھ دے اندر ایک مٹی دا پیالہ ہے جس دے اندر پانی موجود ہے، تے نالے کو چھوٹا جیا رومال چایا ہویا ہے۔ اللہ دے پیغمبر دی خدمت دے اندر آئی ہے، اللہ دے پاک پیغمبر نو پیالہ نہ پایا ہے تے رومال بھی نہ پایا ہے۔ اللہ دے پیغمبر نے او پانی دا پیالہ نوش فرمایا ہے، تے او جڑا رومال آئی اللہ دے پیغمبر نے اس نال اپنا متھا مبارک تے چہرہ مبارک صاف فرمایا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے اپنیاں نظراں اٹھا کے ویکھیاں نے تے اللہ دے پیغمبر دی بیٹی زینب آئی کھلوتی ہے، روندی روندی آئی کھلوتی ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا میری دھی زینب، اے ویلا بھی تیرے بابے محمد تے آیا ہے کہ لوگاں نے تیرے ابے محمد نو پتھر مارے نے، مگر پریشان نہ ہوئے، اللہ کو ویلا لیاون والا ہے کہ تیرے بابے محمد دا دین اللہ نے ہر کچے تے پکے مقام دے اندر پہنچا دیونا ہے۔ اے بیٹی ہے حضرت زینب جڑی آئیاں ہیں۔ اللہ دے پاک پیغمبر چونکہ حضرت خدیجہ الکبریٰ دی رائے دی بڑی عزت کریں دے ہوندے آن، حضرت خدیجہ الکبریٰ دی رائے دیون دے نال حضرت خدیجہ الکبریٰ نے فرمایا کہ ساڑی بیٹی زینب جوان ہو گئی ہے، لہذا ایدہ نکاح میرا جڑا بھانجا ابو العاص ہے اس نال کر دیتا جائے۔ اللہ دے پیغمبر نے حضرت خدیجہ دی رائے دا احترام کر دے ہویا، اپنی بیٹی دا نکاح ابو العاص بڑے شریف گھرانے تے خاندان دے نال تعلق رکھن والا اس نال چا فرمایا ہے۔ ویلا گزردا گیا ہے حتیٰ کہ اللہ دے پیغمبر مکہ چھوڑ کے مدینہ طیبہ تشریف لے گئے۔ اتھے جدو پہنچے نے اللہ کریم نے اتھے جہاد دا حکم چا فرمایا ہے کہ مسلمانوں جنگ کر سکتے ہو۔ پہلا مارکا بدر دا آیا ہے، اللہ دے پیغمبر 313 صحابہ لے کے مقام بدر دے پہنچے نے، بدر دے میدان دے اندر اترے نے۔ ادو مقابلے دے اندر بھی جڑے مشرکین مکہ ہان وہ بھی ساز و سامان لے کے آیان۔ اللہ دے پیغمبر نو اللہ کریم نے بدر دے مقام دے اندر فتح نصیب فرمائی ہے۔ کچھ قیدی بنے نے بدر دے مقام
مقام دے اندر جس دے اندر اللہ دے پیغمبر دا چاچا عباس بھی قیدی بنیا ہے، انہاں قیدیاں دے اندر ابو العاص جیڑا میرے پیغمبر دی بیٹی دا گھر والا ہے وہ بھی قیدی بنیا ہے۔ مگر اے جڑے آئے آنے کوئی جنگ دے ارادے نال اپنے ارادے نال خوشی نال کوئی نہ آئے بلکہ زبردستی انہوں لے آیا گیا، چونکہ شریک تا ہوئے آن اس واسطے اللہ دے پیغمبر نے قیدی بنا لے آئے۔ جدوں ابو العاص بھی آیا ہے، عباس بھی آیا ہے، اور بھی جڑے لوگ آن قیدی بن کے اللہ دے پیغمبر دی خدمت دے اندر آئے نے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ فدیہ لے آیا جاوے، فدیہ دین دے ونجو تے آزاد ہوندے جاوو۔ لوگ جڑین مکہ وچوں فدیہ لوگاں نے بھیجنا شروع کر دیتا ہے۔ حضرت زینب نو بھی پتہ چلے ہے کہ میرا خاوند بھی قید ہے، اس کو لو نقد مال کوئی نہیں کہ فدیہ دے کے اپنے خاوند ابو العاص نو چھڑا لویا۔ اس نو جڑا اپنی ماں خدیجہ الکبریٰ نے ہار دیتا، او ہار لا کے دیتا ہے کہ آئے میرے ابے محمد نو دے آئے کہ فدیہ رکھ لے تے میرے خاوند ابو العاص نو آزاد کر دے وے۔ لہذا او جدو ہار اللہ دے پیغمبر دی خدمت دے اندر آیا ہے، اللہ دے پیغمبر نے اس ہار نو چایا ہے۔ جدو ہار چایا ہے تے اپنی بیوی خدیجہ الکبریٰ یاد آ گئی ہے، وہ گلاں یاد آئیاں نے جڑیاں خدیجہ الکبریٰ کریں دی رہ ویندی آئے، کیونکہ دکھ دے جڑے ساتھی ہوندے نے مشکل ویلے دے ساتھی بڑے یاد آندے رہ ویندے نے۔ اے حضرت خدیجہ او بیوی ہے میرے پیغمبر دی جڑی دکھاں نال میرے پیغمبر دا ساتھ نبھایا ہے۔ اللہ دے پیغمبر پریشان ہوئے نا، حضرت خدیجہ الکبریٰ تسلیاں دیندی رہ ویندی آئے، اج وہ پرانیاں یاداں آ گئیاں نے۔ اللہ دے پاک پیغمبر دا دل بڑا مغموم ہویا ہے، بڑا صدمہ آیا ہے۔ اللہ دے پیغمبر دی اکھاں مبارکاں وچوں آنسو آ گئے نے۔ اللہ دے پیغمبر نے فرمایا صحابہ اگر اجازت ہوئے تو میں آئے ہار واپس کر دینا تے ابو العاص نو میں انہیں ہی آزاد کر دینا۔ صحابہ کرام نے فرمایا اللہ دے پیغمبر اسا راضیاں کہ ابو العاص نو آزاد کر دے وہ، لہذا ابو العاص نو آزاد کیتا نے، مگر اللہ دے پیغمبر نے ایک شرط لائیے کہ ابو العاص مکہ دے اندر جاویں، اتھے جا کے میری بیٹی نو مدینہ دے اندر روانہ ضرور کریں۔ ابو العاص نے اس شرط تے عمل کر دے ہویاں جدو مکہ دے اندر پہنچے نے تے فرمایا ہے کہ میری بیوی زینب تینوں میں اجازت پہ دینا، بے شک اپنے بابے محمد کول چلی جا مدینہ طیبہ۔ حضرت زینب اٹھتے چڑھ کے مدینہ طیبہ وال چلیاں نے، راستے دے اندر بڑے مصائب دے علام آئے نے۔ مختصر عرض کرنا جدو مدینہ طیبہ پہنچیاں نے اللہ دے پاک پیغمبر کو لو رہائش پذیر ہو گئیاں نے۔ ادو مکہ مکرمہ دے اندروں ایک قافلہ آیا ہے جڑا شام دی طرف تجارت دے ارادے نال چلے نے۔ ابو العاص نو مال دیتا گیا ہے کہ تو شام دے علاقے دے اندر جا، اتھے جا کے تجارت کر کے منافع لے کے ساڑھے حوالے کر دے۔ ابو العاص چلے نے، جدوں شام پہنچے نے، شام جو تجارت کر کے تے مدینہ دے کولو پہ گزر دے آن۔ اللہ دی قدرت ابو العاص دے دل دے اندر آیا ہے کہ میں مدینہ طیبہ وینا، لہذا قافلے نو چھوڑ دیتا ہے تے مدینہ طیبہ دی طرف چل پینے۔ ادو مسلماناں نو خبر ہوئی ہے کہ قافلہ کافراں دا شام وچوں مال کما کے مال تجارت ویچ کے مدینہ طیبہ پہ آندا ہے، مکہ مکرمہ پہ آندا ہے۔ ہو سکتا ہے اس مال دے نال مدینہ طیبہ تے چڑھائی کر دیویں، لہذا اس وجہ تو مسلماناں نے اس قافلے نو گھیر لیا ہے۔ جدو قافلے نو گھیرے آئے تے لوگاں نو قید کر کے مدینہ طیبہ دے اندر لے کے آئے نے۔ اس ویلے ابو العاص چونکہ پہلے مدینہ طیبہ دے اندر پہنچ چکا، اس دی خبر عام مسلماناں نو کوئی نہ آئی۔ اللہ دے پیغمبر نے جدو فجر دی نماز پڑھائی ہے، عورتاں دی صفاں دے وچوں حضرت زینب نے آواز دیتی
ہے اللہ دے پیغمبر جی ابو العاص میرے گھر دے اندر آیا ہے تے میں انہوں امان دے چھوڑی ہے اللہ دے پیغمبر نے فرمایا مسلمانوں جیڑی آواز میں سنیے کیا تساں بھی سنیے مسلمانہ نے آکھیا جی اللہ دے پیغمبر اساں بھی ایک آواز سنی ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اگر مسلمانہ وچوں کوئی ادنا بندہ بھی کسے نو امان دے وے اسلام دے اندر وہ امان قبول کیتی ویندی ہے لہذا جیڑی میری بیٹی زینب نے ابو العاص نو امان دیتی ہے میں محمد نے انہوں قبول فرمایا ہے اللہ دا پیغمبر پھر گھر تشریف لے گئے حضرت زینب دے اتھے جا کے فرمایا میری بیٹی زینب ایسا اپنے خاوند دا خیال رکھیں بہرحال جیڑا مال و متا مسلمانہ نے لیا اللہ دے پیغمبر نے انہوں بلایا ہے ابو العاص نو مال واپس چا کرایا ہے ابو العاص مکہ مکرمہ دے اندر واپس پہنچیا ہے اتھے جا کے جنہ کافران دا مال آئی ابو العاص نے انہوں واپس کر کے جدو واپس کیتا ہے تے اس ویلے آکھن لگے ابو العاص اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ میں مدینہ دے اندر اس واسطے اسلام قبول نہیں کیتا انج نہ ہوئے کہ تس آکھو کہ ابو العاص ساڈا مال رکھنا چاہتا ہاں اس واسطے میں تانوں واپس مال کر کے تے اس واسطے میں ہن پیا اسلام قبول کرنا واپس مدینہ طیبہ دے اندر گیا ہے اللہ دے پیغمبر دی خدمت دے اندر جا کے اسلام قبول کیتا ہے لہذا اللہ نے ابو العاص نو ایمان دی دولت نال مالا مال جا فرمایا ہے اللہ کریم نے ابو العاص دے وچوں حضرت زینب نو بڑی اولاد دیتی ہے ایک او بیٹا ہے زینب دا جس دا نام ابو العاص نے علی رکھیا ہا دعا او بیٹا ہے جیڑا بچپن دے اندر انتقال کر گیا ہا اللہ دے پیغمبر دی دوتری ہے جیڑی حضرت زینب دی بیٹی ہے اس دا نام امامہ رکھیا گیا ہے اے او امامہ ہے جڑے میرے پیغمبر دی وڈی لاڈلی آئی اللہ دا پیغمبر نماز پڑھیا اسے امامہ نو کندھیاں تے چا لیندا ہوندا جدو رکوع دے اندر جاوے ہا امامہ نو لہا چھڑیندا پھر سجدے دے اندر جاوے پھر کندھیاں تے چا لیندا ہوندا ایک دن اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر ایک ہار پیش کیتا گیا ہے یا رسول اللہ اے ہار تحفتاً توانو دینے اللہ دے پیغمبر کول بیویاں بھی موجود نے اللہ دے پاک پیغمبر نے وہ ہار چاہیا ہے آکھن لگے کہ کیو جیا خوبصورت ہار ہے او میری بیویوں دسو اے ہار خوبصورت ہے کہ کوئی نہ حضرت عائشہ فرماون لگیاں اللہ دے پیغمبر جی بڑا خوبصورت ہار ہے بڑا اعلیٰ قسم دا ہار ہے اللہ دے پیغمبر نے فرمایا آج میں اس وقت دے گلے دے اندر پاونا ہے جیڑی میری اولاد وچوں سب تو زیادہ مینوں پیاری ہے جیڑی سب تو زیادہ مینوں محبوب ہے حضرت عائشہ صدیقہ فرما دیا نے حضرت امامہ اس وقت چھوٹی جیاں بچیاں ہاں کونے دے اندر کھیڑ دیاں ودیاں ہاں اللہ دے پیغمبر نے فرمایا او میری دوتری امامہ میرے کو لوں امامہ دوڑ دی ہوئی آئی ہے اللہ دے پاک پیغمبر نے او ہار اس امامہ دے گل دے اندر جا پایا ہے اے امامہ بھی میرے پیغمبر دی دوتری ہے لیکن آج مسلمانہ نو اس دوتری دا علم کوئی نہیں کیڑا پیارا نام ہے امامہ تساں بھی نام رکھ دے ہو اپنی بچیاں دے لیکن اللہ دے پاک پیغمبر دی یہ دوتری ہے جس دا نام اللہ دے پیغمبر امامہ رکھیا بڑا پیارا نام ہے اللہ اے میرے پیغمبر دی دوتری ہے اللہ ایک اور بچہ پیدا ہویا ہے حضرت زینب دا
اے او بیٹا ہے جیڑا بیٹا بالکل جدوں پیدا ہویا ہے تے تھوڑی دیر تکیا ہے کہ اس تے موت آ گئی ہے۔ جدوں موت قریب آئی ہے تے اللہ دے پیغمبر دی بیٹی حضرت زینب نے اپنے ابے محمد دی طرف پیغام گھلیا ہے کہ میرے ابے محمد نو دسو کہ تواڈا دوترا آخری سکرات دے اندر موجود ہے، موت و حیات دی کشمکش دے اندر موجود ہے۔ ہو سکتا ہے میرا بابا محمد آوے انہاں دے قدم رنجا فرماون نال اللہ کریم میرے بیٹے اس عبداللہ دی مرض دے اندر تخفیف فرما دے وے، لہذا میرے بابے محمد نو بلایا جائے۔ صحابہ کرام گئے نے اللہ دے پیغمبر نو جا کے خبر دیتی ہے، اللہ دے پاک پیغمبر جی تواڈی بیٹی زینب تانوں پیسہ دیندی ہے، لہذا آؤ تواڈا دوترا موت و حیات دی کشمکش دے اندر مبتلا ہے۔ اللہ دا پاک پیغمبر گیا ہے، پہلے اللہ دے پیغمبر نے فرمایا ہے کہ او قاصدہ جا کے میری دھی زینب نو دس دیویں کہ جدوں اللہ کریم نے اے بیٹا تینوں دتا اس ویلے میں محمد کولو پوچھ کے کوئی نہیں دیتا، جے ہن او واپس لونا چاہندا ہے تا تیرا بابا محمد آوے یا نہ آوے، اللہ دے آئے ہوئے فیصلے نو تیرا بابا محمد بھی روک نہیں سکدا، لہذا صبر کر۔ مگر اللہ دے پاک پیغمبر دی بیٹی زینب نے فرمایا ہے کہ میرے بابے نو قسم دے کے آکھیا ہے کہ تواڈی دھی پئی بلیندی ہے، بڑی پریشان ہے۔ اللہ دا پاک پیغمبر گیا ہے اپنے دوترے نو ہتھاں تے چایا ہے، لیا تا زندہ مگر جدوں ہتھاں تے آیا ہے اللہ کریم نے روح قبض کر لئی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اللہ کریم دے اپنے حکمت دے فیصلے نے جی توڑی میں محمد نہیں آیا اس ویلے تا میرا دوترا زندہ رہا ہے، مگر جدوں میں آیا اللہ نے موت دا فرشتہ بھیج دیتا ہے۔ لہذا اللہ دے پاک پیغمبر دی بیٹی زینب دی وفات 8 ہجری دے اندر ہے۔ جدوں وفات آئی ہے اللہ دے پاک پیغمبر دی بیٹی تے موت دا ویلا آیا ہے، موت آ گئی ہے۔ اس ویلے گھر دے اندر روون دیاں آوازاں آئیاں نے، چیخو پکار بلند ہوئی ہے۔ حضرت عمر فاروق نے بڑی سختی دے نال منع فرمایا ہے کہ میت دے اندر انج کر کے نہیں روئندہ، انج کر کے حال حال نہیں کریندی ہوندی۔ اللہ دے پاک پیغمبر نے منع فرمایا تے فرمایا ہے او میری دھیاں، او مسلمان عورتاں، اے بلند آواز کڈھنا اے شیطان دی آوازاں نے، روون تا آئی ویندا ہے، دل دے اندر صدمہ ہووے تا آنسو تا اکھاں وچوں نکل آندے نے، اے آنسواں دا نکل آونا اللہ دی رحمت ہے، مگر اے حال حال کرنا واہ ویلا کرنا، چہرہ نوچنا، گریبان پاڑنا، پٹنا تے ماتم کرنا اے شیطان دی طرف ہوندا ہے۔ اس ویلے اللہ دے پاک پیغمبر نے اے بھی فرما چھوڑیا، اللہ دے پاک پیغمبر نے فرمایا لیس منا من ضرب الخدود من شکل جیوب ودعا بدعوى الجاہلیہ۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میری امت وچوں بندہ نہیں ہو سکدا جس دے دکھ آوے تے چہرے تے تھپڑ مارے، جس دے دکھ آوے تے گریبان پھاڑ دے وے، جس دے دکھ آوے تے دور جہلیہ دی آوازاں بلند کرے، واہ ویلا کرے، وین کرے، اچا اچا روے۔ اللہ دے پیغمبر دی شریعت نے تعلیم دیتی ہے کہ جدوں دکھ تے مصائب آوے اس ویلے صبر کر کے وکھاونا ہے، اس ویلے کیا کرنا ہے؟ صبر کرنا ہے۔ اللہ جدوں اللہ دے پاک پیغمبر دی دھی دا جنازہ تیار ہویا ہے، ہن جنازہ اٹھاویں پہ لگ دینا، اس ویلے حضرت اسماء بنت عمیس جڑی حضرت جعفر تیار دی زوجہ محترمہ ہے، اس نے مشورہ دیتا ہے اللہ دے پاک پیغمبر حبش دے اندر اگر عورتاں فوت ہوویں اس ویلے انہاں دی میت دے اُتے چادر پا کے ڈولی جئی بنا
بنا دیندے ہوندے اتے تاکہ میت دے اتے بھی کہیں دی نظر نہ پوے اللہ دے پاک پیغمبر نے پسند فرمایا ہے لہذا حضرت زینب دی میت دے اتے کپڑا گھد کے ڈولی جئی بنا دیتی گئی نے تاکہ کہیں غیر محرم دی نظر اس میت تے بھی نہ پوے او اللہ دا نائی نے مسلمانوں جڑا پیغمبر میت دے اتے بھی غیر محرم دی نظر پونا پسند نہیں فرمائندہ بھلا او پیغمبر تے او پیغمبر دی شریعت تیری میری دھی نو بازاراں دی زینت کیویں بنوا سکدی ہے جڑا پیغمبر میت دے اتے بھی غیر محرم دی نظر پونا پسند نہیں کریندا او دی شریعت تیری میری دھی ہاف بازو کر کے بازاراں دی زینت بنے او پیغمبر دی شریعت بھلا کیویں پسند کر سکدی ہے او یار شادیاں دا موقع ہووے تیری میری دھی تے بہن کنجراں نال نچدی ودی ہووے او بھلا شریعت کیویں پسند کر سکدی ہے لہذا او شریعت دی پاک ہے او پیغمبر بھی پاک ہے اس نے پاک تعلیم دیتی ہے کہ عورتاں نو گھر تو باہر نہ کڑھیا ہے عورتاں دے لباس دا خیال رکھیا ہے کیونکہ او شریعت جدوں اللہ دے پاک پیغمبر نے بیان فرمائی ہے سب تو پہلے اپنیاں دھیاں تے بیٹیاں تے عمل کر کے دکھایا ہے سب تو پہلے فاطمہ نے عمل کیتا ہے اللہ دے پیغمبر دی بیٹی زینب نے عمل کیتا ہے کلثوم تے رقیہ نے کیتا ہے او میرے پیغمبر دی گھر والی عائشہ نے عمل کر کے دکھایا ہے تاں شریعت ساڑھے تک پہنچی ہے لہذا اللہ دے پاک پیغمبر نے میت تے ڈولی بنوا کے رخصت فرمایا قبرستان دے اندر لے گئے اس واسطے کہ تاکہ